پھر کیوں نہ پڑھیے حلیمہ میں تیرے مقدرات صدقے تو مدنی دا جھولا جھولیں دی میہوں سے حلیمہ میں تیرے ایک کائنات دے لوگوں میں اپنے والد کا نام کر لوا تے بالکل نہ پڑھیا جے جے قاری صاحب کا نام لوا تے بالکل نہ پڑھیا جے جے اپنی ماں کا تذکرہ کرا تے بالکل نہ پڑھیا جے جے قاری صاحب دی ماں کا ذکر کرا تے بالکل نہ پڑھیا جے جے کائنات تے کسے بندے دی مائی دا ذکر کرا تے نہ پڑھیا جے کسے ولی اللہ دی مائی دا ذکر کرا تے بالکل نہ پڑھیا جے جے کسے نبی دی مائی دا دائی دا ذکر کرا تے نہ پڑھیا جے کسے نبی دی مائی دا ذکر کرا تے نہ پڑھیا جے میں کسے اور دا نہیں اس دائی دا ذکر پیا کرنا جیڑی آوے تے میرا مصطفیٰ کھڑا ہو جاتا جیڑی آوے تے مصطفیٰ دیاں کملیاں وچ جاندیاں نے جیڑی آوے تے مصطفیٰ اپنے کڑے ہو جاندے نے صحابہ پوچھتے نے سونیا اے کیڑی مائی ہے جندے آن تے کڑے ہوئے سونیا اے کیڑی مائی ہے جندے آن تے کملی وچھائی جے میرے نبی نے آکھیا اے صحابہ اے میری ماں حلیمہ سعدیہ جے ایسے واسطے پڑھنے حلیمہ میں تیرے مقدرات صدقے تو مدنی جلے دیوی ہو سے حلیمہ میں تیرے مقدرات صدقے تو مدنی دا جھولا جلے دی تو سونے دا مکڑا نورانی نورانی او تک دی ترہیے چمیں دیوی ہو کنے مقدرہ والی دائی ہیں کنے مقدرہ والی دائی ہیں کوئی ماں اپنے بیٹے دا مکھ چم دیے کوئی پہن اپنے پائی دا مکھ چم دیے کڈیا مقدرہ والی دائی ہونے گی جیڑی نبیاں دے سلطان دا منہ پہ چم دیے ایسے واسطے کہنے حلیمہ